بڑا ہی جاندار اور شاندار خطاب فرما رہے تھے. للکار مسلک اہل حدیث، شیر اہل حدیث حضرت مولانا عطاء الرحمن عامر صاحب. اب بلا تاخیر میں دعوت سخن دینا چاہتا ہوں شیر ربانی للکار یزدانی حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی تشریف لائیں اور اپنے خطاب سے آپ کے دلوں کو ایمان کی روشنی سے منور فرمائیں. الحمد للہ الحمد للہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو ٹھیک کرو جی کسو گرام کاست ہوئے نظر کسو ہوئے نظر صاحبو اور عزیز ساتھیو، الحمدللہ عظمت صحابہ، شان صحابہ، مقام صحابہ رضوان اللہ تعالی علیہم اجمعین کانفرنس دے اندر آنے والو اللہ ذوالجلال والاکرام نے دنیا دے اندر بڑے بڑے نیک متقی عبادت گزار پرہیزگار
انساناں نو پیدا فرمایا، ساری مخلوقات چو انسان نو افضل و اعلیٰ بنایا، تمام انساناں چو انبیاء علیہم السلام دی جماعت نو افضل اور اعلیٰ بنایا، تمام انبیاء چو آمنہ دے لال علیہ السلام آپ دی ذات پاک نو افضل اور اعلیٰ بنایا، پیارے پیغمبر علیہ السلام جس طرح تمام انبیاء چوں افضل و اعلیٰ نے، اسی طرح نبی علیہ السلام دے بعد آپ دے صحابہ دی جماعت انبیاء علیہ السلام دے بعد کائنات دے انساناں چوں اللہ نے انہاں نو سب نالوں افضل اور سب نالوں بہتر، سب نالوں برتر بنایا۔ پھر پیارے پیغمبر علیہ السلام آپ دے سارے صحابہ دے بارے ساڈا ایمان اور ساڈا عقیدہ کہ پیغمبر علیہ السلام دے سارے صحابہ عزت والے، عظمت والے اور سارے صحابہ جنتی نے۔ پیارے پیغمبر دے سارے صحابہ چوں اور بیت رضوان والے 1400 صحابہ نو اللہ نے افضل اور اعلیٰ بنایا۔ انہاں 1400 بیت رضوان والیاں چوں رب العالمین نے 313 بدر والیاں نو افضل اور اعلیٰ بنایا۔ 313 بدریاں دے وچوں پیارے پیغمبر علیہ السلام دے 10 مبشرہ صحابہ نو افضل تے اعلیٰ بنایا، اور انہاں 10 مبشرہ دے وچوں پیغمبر علیہ السلام دے خلفاء راشدین یعنی آپ دے 4 یاراں نو اللہ نے افضل تے اعلیٰ بنایا۔ انہاں 4 یاراں دے وچوں بھی سب تو اعلیٰ، سب تو پہلا اللہ ذوالجلال نے اگر منصب تے نمبر عطا فرمایا تو جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی نو عطا فرمایا۔ میرے بھائیو، میرے برادر، آؤ ذرا اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے الفاظ تے غور فرمان دے جانا۔ 2-3 باتاں ذرا اپنے ذہن دے اندر رکھنا۔ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نو اللہ نے صداقت عطا فرمائی، اور میرا یہ دعویٰ بڑے اختصار دے نال جس حوالے نال میں اپنی گزارشات کرنا چاہنا۔ اللہ ذوالجلال نے ابو بکر نو صدیق فرمایا۔ قرآن پاک دے اندر اللہ ذوالجلال نے نبوت دے بعد نمبر صداقت دا رکھیا۔ مصطفیٰ علیہ السلام دے نزدیک نبوت دے بعد نمبر صداقت دا جناب جبریل آپ نے جناب ابو بکر نو صدیق آکھیا۔ 2-3 باتاں ذرا اپنے ذہن نشین فرما لو۔ آؤ ذرا رب العالمین دے قرآن دے الفاظ دے غور فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار محبت نہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال والاکرام نے میرے پاک پیغمبر علیہ السلام تے قرآن نازل فرمایا، اور اللہ دا قرآن اعلان فرما رہا۔ انو ذرا چھوٹا کر۔ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے، پہلا نمبر نبوت دا، اور نبوت دے بعد اگلا نمبر صداقت دا۔ او اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ۔ ان عظیم شان اجتماع ہے، اور اجے تے ماشاءاللہ ابتدائے انتہا تے اج بڑی دیر نال جا کے ہونی ہے اللہ دی توفیق نال۔ ہونے ہی تسی ٹھنڈے ٹھنڈے تے پریشان ہو۔ اللہ فرماندے نے، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ۔ نبوت دے بعد صداقت دا نمبر اللہ دا قرآن اعلان فرما رہا، وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ
فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ ذوالجلال نے نبوت دے بال صداقت دا تذکرہ فرمایا۔ قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے والذی جاء بالصدق وصدق بہ والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ سچ لے کے آن والے آمنہ دے لال علیہ السلام نے اس سچ دی تصدیق تے تائید کرنے والے جناب ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ۔ سونیوں کون جناب ابو بکر صدیق نے جنہ دے بارے میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمانے گرامی کہ جس ابو بکر نے پیارے پیغمبر علیہ السلام دا کلمہ انج پڑھے آئے جدوں آقا نے اعلان نبوت فرمایا، کسی نے میرے آقا دیاں آوازاں سنیاں، آقا دے خطابات سنے، میرے آقا دے بیانات سنے، کسی نے پیارے پیغمبر دے معجزات نو تکیا، اللہ نے ایمان دی دولت نال مالا مال فرمایا۔ واہ پیارے ابو بکر میں تہاڈی عظمت تو صدقے تے قربان جاواں۔ ابو بکر نو میرے آقا نے دعوت اسلام دیتی ہے، پیغام اسلام دیتا ہے۔ ابو بکر نے اے نہیں آکھیا جناب کوئی دلیل تے لے کے آؤ، اے نہیں آکھیا جناب کو برہان تے حجت تے لے کے آؤ، اے نہیں آکھیا جناب کوئی معجزہ تے لے کے آؤ۔ میرے آقا علیہ السلام نے ابو بکر نو دعوت دیتی ہے، آپ نے فرما دیتا ہے تے ابو بکر نے من کے دکھا دیتا ہے۔ سبحان اللہ، آپ نے فرما دیتا ہے، ابو بکر نے کلمہ پڑھ کے سنا دیتا ہے۔ اور کون جناب ابو بکر نے ایک دن پیارے فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دے نال ذرا تلخی جئی ہو جاندی ہے۔ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ محسوس فرما لے آئے کہ تلخی میرے والوں ہوئی ہے۔ فرمان لگے عمر میں معذرت خواہاں۔ جناب عمر غصے دی حالت دے اندر نے جناب ابو بکر نے سمجھیا ہن استاد جی کو لو جانا چاہیے، میں قربان جاواں استاد بھی آلہ تے بولو شاگرد بھی، استاد بھی آلہ شاگرد بھی آلہ ہے۔ اس استاد جیسا کائنات اندر استاد کوئی نہیں، اور نہ شاگردان جیسا کائنات اندر شاگرد کوئی نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آئے، آ کے عرض کر دینے محبوب سونے انج انج ذرا تلخی ہو گئی ہے، میں عمر کولوں معذرت بھی کیتی ہے، عمر نے میری معذرت قبول نہیں کیتی، اجے گلاں باتاں ہو ہی رہی نے تے جناب عمر بھی آ گیا نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرہ پاک تے غصے دے آثار نمایاں نظر آ رہے نے۔ جناب صدیق نے محسوس فرمایا اللہ دے پاک نبی سختی نہ فرما دے، جلدی نال دو سانو ہو گئے۔ میرے پاک نبی دے سامنے بیٹھ جاندے نے، عرض کر دینے سونیا غلطی میرے والوں ہی ہوئی ہے۔ اس دے باوجود پیارے پیغمبر علیہ
والسلام فرماندے نے تسی ابو بکر نو تکلیف دین تو کیوں نہیں باز آوندے؟ جدوں میں اعلان نبوت کیتا ادو سارا مکہ میری تکذیب کر رہا سی تے کلا ابو بکر میری تصدیق کردا سی پیا۔ قرآن نے نبوت دے بعد صداقت دا نمبر رکھیا۔ میں آمنہ دے لال علیہ السلام دی گل کراں، میرے پیغمبر علیہ السلام دے نزدیک بھی نبوت دے بعد صداقت دا نمبر ہے۔ بلکہ میں درمیان دے اندر ایک اور بات کردا جاواں، ہے تے دشمنان اسلام نے انہاں دے نزدیک بھی نبوت دے بعد صداقت دا نمبر ہے۔ تسی آکھو گے دلیل کی ہے؟ انج میدان احد دے اندر میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دے صحابہ زخمی بھی ہوئے نے، پیغمبر دے صحابہ جام شہادت نوش بھی فرمایا ہے، خود میرے پاک پیغمبر دے دندان مبارک شہید ہوئے نے، آپ دا سر مبارک زخمی ہے، لوہے دے خود دیاں کڑیاں میرے پاک پیغمبر علیہ السلام دیاں کن پٹیاں دے اندر کھب جاندیاں نے، زخمی حالت دے اندر پیارے پیغمبر علیہ السلام نو الگ ایک جگہ تے ٹھہرایا گیا۔ صدیق نال نے، فاروق نال نے، ابو سفیان میدان جہاد دے اندر اس کھلے میدان دے اندر آ کے کھڑا ہے، آ کے آواز دیندا ہے افیکم محمد صلی اللہ علیہ وسلم، اے دسو تواڈے چوں محمد زندہ ہے وے؟ پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے صحابیوں جواب نہیں دینا۔ ابو سفیان نے دوجا سوال کیتا، آندا افیکم ابو بکر، تواڈے چ ابو بکر ہے وے؟ اوے ابو سفیان اجے مسلمان نہیں ہویا، کلمہ نہیں پڑھیا، لیکن ابو سفیان کفر دی حالت دے اندر ہو کے بھی اونے بھی جڑی ترتیب رکھی ہے، پہلا نمبر نبوت دا تے دوجا نمبر او بولو دوجا نمبر پہلا نمبر نبوت دا رکھیا، دوجا نمبر صداقت دا رکھیا۔ میں آمنہ دے در یتیم دی بات کراں، میرے پاک پیغمبر علیہ السلام دے نزدیک وے پہلا نمبر نبوت دا، دوسرا نمبر صداقت دا ہے۔ اللہ اللہ انج پہاڑ تے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے، پہاڑ وچ ذرا زلزلہ پیدا ہویا، پہاڑ وچ ذرا جنبش ہوئی۔ لاہوریو میں تے کہا کرنا وا اے پہاڑ چ زلزلہ کی آنا سی، پہاڑ تے خوشی نال چوم اٹھیا ہوئے گا۔ اج میرے تے امام الانبیاء گانے پیغمبر دے صحابہ میرے تے آ کے کھڑے نے، پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے احد رک جا، ٹھہر جا، فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ، ترتیب پلے بن لا، ذہن چ رکھ لا، فَإِنَّمَا عَلَيْكَ نَبِيٌّ وَالصِّدِّيقُ وَالشَّهِيدُ۔ تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑا، ایک صدیق کھڑا ہے، اور تیرے تے دو شہید کھڑے نے۔ میرے مصطفیٰ نے ترتیب رکھے، پہلا نمبر نبوت دا، دوجا نمبر صداقت دا، اور بڑی پیاری صاحب دل نے بھی ترجمانی کی تھی، فرمان دے نے بعد نبیاں دے سارے جہان وچوں، بعد نبیاں دے کل جہان وچوں تے اچھی شان جناب صدیق دیے، بعد نبیاں دے کل جہان وچوں اچھی شان جناب صدیق دیے، جسم پاک رو پاک تے پاک سینہ پاک رو جناب صدیق دیے، ایک ایک حرف ایک ایک سطر تاریخ اسلام اندر، ایک ایک
سطر تاریخ اسلام اندر مدح خان جناب صدیق دیے ربانی چمک دیے شان اسلام اندر آن بان جناب صدیق دیے نبی علیہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بعد اور سونیو نمبر صداقت دا جبریل دی واری آئی آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی آپ معراج واسطے تشریف لے جا چکے نے آقا تشریف لے آ رہے نے آپ فرماندے نے جبریل ایک گل بڑی وڈی ہے مکے تو لے کے بیت المقدس تک جانا اے بھی بڑی وڈی گل ہے مہینے سوا مہینے دم بیٹھا اتنا لمبا سفر ہے اتنی لمبی منزل ہے کون والا اے گل مننے گا اے جبریل تے گل ہی ستا آسماناں دیے کون اے گل مننے گا ابو بکر دی گل میں قربان جاواں ہو رہی ہے جناب جبریل عرض کر دینے اللہ دے پیارے نبی جی اور کوئی مننے نہ مننے ابو بکر تے مننے گا رضی اللہ تعالی عنہ سونے اور کوئی مننے نہ مننے ابو بکر تے ضرور مننے گا اس واسطے سونے گل سمجھن والی ہے اللہ ذوالجلال صدیق کہہ رہے نے جبریل صدیق کہہ رہے نے مصطفیٰ صدیق کہہ رہے نے اور پھر میں تے کہاں گا جس کو صدیق ذات خدا نے کہا جس کو صدیق ذات خدا نے کہا اور صدیق ہی مصطفیٰ نے کہا جس کو صدیق ذات خدا نے کہا اور صدیق ہی مصطفیٰ نے کہا میں بھی کہتا ہوں صدیق اور تسی بھی کہہ دے ہم بھی کہتے ہیں صدیق صدیق ہے ہم بھی کہتے ہیں صدیق اور جنہوں شاکے ہو نہ بولو باقی بولو ہم بھی کہتے ہیں صدیق صدیق ہے جو نہ صدیق مانے وہ زندیق ہے ہم بھی کہتے ہیں صدیق صدیق ہے جو نہ صدیق مانے وہ زندیق ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام نور اللہ نے منصب عطا فرمایا اچھا بیگم کوٹ والے او لاہوریو جدا شان کائنات دا رب ودائے او دی شان وچ کوئی گھاٹا کر سکدا بولو دی شان کوئی گھاٹا پا سکدا ہے جدی عزت تے عظمت دیاں گواہیاں کائنات دا رب آپ دیندا ہووے اور اے او جناب ابو بکر صدیق نے کہ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے بعد پیارے صدیق نے اسلام دی تاریخ نو سہارا دیتا میں پیارے صدیق نو تاریخ اسلام چو الگ کر دیاں مینو اسلام دی تاریخ شروع نظر نہیں آوندی اسلام دی تاریخ دا آغاز تے ابتدا کیویں ہوئے گی ابو بکر صدیق نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے دنیا تو تشریف لے جان دے بعد آپ نے منبر تے تشریف لے آ کے فرمایا سے آپ فرماندے نے من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات ومن کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت
اور جناب ابو بکر نے فرمایا سی خطبہ ارشاد فرمایا وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا امات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ نشاط اسلام دی نشاط ثانیہ میرے آقا علیہ السلام دے بعد جناب صدیق نے تاریخ اسلام نو سہارا دیتا۔ آج کوئی پیارے ابو بکر نو مندہ بولے اوے اپنا ہی کچھ نقصان کرنا یہ تے ہو ہی نہیں سکدا۔ کوئی بندہ آسمان دے چان وال تھکے انصاف نہ دسو چان نو کوئی فرق پائے گا؟ بولو فرق پائے گا؟ کوئی آسمان دے سورج وال منہ کر کے تھکے آسمان دے چاند نو فرق نہیں پائے گا، سورج نو فرق نہیں پائے گا، ہاں ستارے نو فرق نہیں پائے گا۔ آج کوئی میرے صدیق دے بارے، میرے فاروق دے بارے، عثمان و حیدر دے بارے اگر کوئی زبان ترازی کرے انہاں دی شان وچ فرق نہیں پائے گا۔ اور آؤ اہل حدیث اللہ دے فضل و رحمت دے نال اس بات دا برملا اور ڈنکے دی چوٹ اعلان تے اظہار کر دینے اسی اس ملک دے اندر اگرچہ لڑائی دے قائل نہیں، جھگڑے دے قائل نہیں، فتنے دے قائل نہیں، فساد دے قائل نہیں، لان تان دے قائل نہیں، کیچڑ اچھالن دے قائل نہیں، پگڑی رگیدن دے قائل نہیں، سب کچھ ہون دے باوجود لیکن اس ملک دے اندر اہل حدیث دا بچہ جب تک زندہ رہے گا صدیق دی صداقت دا دفاع کرتا رہے گا، فاروق دی عظمت دا دفاع کرتا رہے گا، اور عثمان و حیدر دی عزت عظمت دا دفاع کرتا رہے گا۔ تکبیر مطلب کے حق اہل حدیث، علماء حق اہل حدیث، علماء حق اہل حدیث، شان ابو بکر صدیق، شان صحابہ، شیر ربانی، خطیب لسانی، قاری محمد حنیف ربانی صاحب۔ اور گل سنو میری خیر ہے اللہ تانوں سلامت رکھے، لیکن تواڈے توحید دے نعرے دی آواز کم از کم شدرے تک تے جانی چاہیے ہے، تواڈی پنڈال چوں باہر نہیں نکلدی، کم از کم شدرے تک پہنچنی چاہیے۔ توجہ فرمانا ذرا، پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی عظمت دا دفاع کران گے، بولو بولو۔ اور ایتھے ہی بس نہیں، آج مولوی سستی سامنے والی کنات نہ اتارو بھائی، سامنے والی کنات نہ اتارو، لگا رہے سامنے والی کنات جس حالت ہے ان اسی حالت رہن دو، کھولو نا۔ ایتھے ہی بس نہیں، آج مولوی سستی شہرت حاصل کرنے واسطے ختم نبوت دا ایشو کھڑا کیتا، اور ختم نبوت دی گل او کردے نے جنہ دا ختم نبوت وچ حصہ ہی کوئی نہیں، جنہ دا ختم نبوت دی تحریک وچ حصہ ہی کوئی نہیں۔ اور ختم نبوت دا دفاع الحمدللہ میرے اکابرین نے کیتا، اور ساڈے اسلاف نے کیتا، شیخ الاسلام مولانا ثناء اللہ برسری نے کیتا، حضرت بٹالوی نے کیتا، اور ماضی قریب دے اندر علامہ شہید نے کیتا، یزدانی شہید نے کیتا، اور انشاءاللہ الرحمن اہل حدیث دا ایک ایک بچہ ختم نبوت دی چوکھٹ دا چوکیدار بن کے کھلوئے گا۔ نعرہ تکبیر، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ اور نبی دی ختم نبوت واسطے
اپنا سب کچھ لٹان لئی تیار ہو؟ بولو تیار ہو؟ اسی اس ملک دے اندر انشاءاللہ الرحمن کریا کریا بستی بستی نگر نگر شہر شہر عظمت صحابہ اور ختم نبوت دے چنڈے لہرا کے چھڑاں گے. دنیا دی کوئی طاقت رستے چ رکاوٹ بولو بن سکے گی نہیں. یہ دے کوئی شک نہیں. اسی امن دے دائی ہاں, اسی بد امنی نہیں چاہتے, لیکن گز گز لمبیاں زباناں اہل حدیث دے خلاف جو استعمال ہوندیاں نے انہاں نو روکیا جانا چاہیے, ٹوکیا جانا چاہیے. اور جب تک اسی زندہ رہاں گے روک دے بھی رہاں گے, ٹوک دے بھی رہاں گے. میرے بھائیوں, میرے برادر, آؤ ذرا ان پاک باز ہستیاں اور پاک باز شخصیتاں اور جنہاں نو جنتی ہون دی گارنٹی رب دے وے. کون دے وے؟ جنہاں نو جنتی ہون دی گارنٹی کائنات دا رب. اللہ فرماندے نے رضی اللہ عنہم, رضی اللہ عنہ. اجے ماشاءاللہ لانا لگیاں پئیاں. ہاں اللہ میری جماعت دے انہاں شہبازاں دیاں عمراں چ برکتاں فرمائے. اے کتاب و سنت دے علم بردار اللہ انہاں نو اپنی رحمت دے سائے دے اندر رکھے. اللہ فرماندے نے رضی اللہ عنہم, رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ انہاں تے راضی تے اے اپنے, بولو اے اپنے اللہ تے راضی. اوے اسی ناراض ہوواں گے بھی انہاں دا کی بگاڑ سکاں گے؟ رب راضی, سارا جگ راضی, مصطفیٰ جنہ تے راضی. اور جنہ نو کائنات دے امام نے اپنی زبان نبوتوں جنت دیاں گارنٹیاں تے ضمانتاں دتیاں نے, انہاں دے جنتی ہون چ شک نہیں ہو سکدا. اس واسطے دوستو اپنے ان اسلاف نو ہمیشہ زندہ رکھنا, یاد رکھنا, اور انہاں دی عزت و عظمت دا دفاع ہر حال دے اندر کرنا. اور جب تک زندہ رہنا کتاب و سنت دی عظمت دے پرچم لہران دیا رہنا. اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو نبی دے یاران دا سچا یار بنائے اور قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک.